دی سیرت، یہ ہے میرے پیغمبر دا کردار۔ اج اپنے معاشرے دے اندر چیک کرنا، ہر بندہ انتقامی بنیا پھر دے، ہر بندہ انتقام لیندا پھر دے، تے انتقام بھی لیندے نے تے اپنے کولوں لیندے نے، انتقام بھی لیندے نے تے رشتہ داراں کولوں لیندے نے، انتقام بھی لیندے نے تے سگے چاچیاں کولوں لیندے نے، انتقام بھی لیندے نے تے اپنے سگے کدنا کولوں لیندے نے۔ اللہ اللہ، نا میرے بھائی اپنے رشتہ داراں دے نال محبت کریا کر، پیار کریا کر۔ ایک صحابی آیا آ کر کے اللہ دے محبوب پیغمبر نو کہندا ہے، اے اللہ دے محبوب پیغمبر جی میں اپنے رشتہ داراں کولوں بڑا تنگ ہاں، مینوں رشتہ دار بڑا تنگ کردے نے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے دس نہ تو اپنے رشتہ داراں کولوں کیوں تنگ ہے؟ اے کہندا ہے اللہ دے محبوب پیغمبر جی میں انہاں نال اچھا سلوک کرنا وا میرے نال برائی کردے نے، میں انہاں نال نیکی کرنا وا میرے نال جناب برائی کردے نے، میں انہاں تے احسان کرنا وا میرے نال ظلم کردے نے۔ اللہ اللہ، حضرات محترم جان دے ہو میرے پیغمبر نے کی فرمایا؟ اللہ دے محبوب پیغمبر فرماتے نے او اللہ دے بندیا تو احسان کری جا، تو انہاں نال نیکی کری جا، تو انہاں نال حسن سلوک کری جا، ایک وقت آئے گا، ایک وقت آئے گا کہ وہ بھی تیرے نال محبت کرنی شروع کر دین گے، وہ بھی تیرے نال پیار کرنا شروع کر دین گے، کیونکہ جڑی برائی ہے کدے بھی اچھائی تے غالب نہیں آ سکتی، جڑا ظلم ہے کدے بھی احسانات تے غالب نہیں آ سکتا۔ اللہ اللہ، حضرات محترم ہر وقت میرے پیغمبر نے امت دی رہنمائی فرمائی ہے، ہر وقت میرے پیغمبر نے لوگاں دے اندر انقلاب پیدا کیتا وے، ہر وقت ہر ماحول دے اندر اللہ دے محبوب پیغمبر نے لوگاں نو جین دا طریقہ سکھایا وے۔ بنانا میرے پیغمبر نو آئیڈیل بنانا میرے پیغمبر نو اپنا نمونہ بنا لے۔ حضرات محترم میرے پیغمبر دی زندگی ہر بندے واسطے مکمل ضابطہ حیات ہے، لیکن اج اسی اللہ دے محبوب پیغمبر دی زندگی نو چھڈ کے حکمراناں نو اپنا آئیڈیل بنائی پھرنے آ، اج اسی اپنی زندگی نو چھڈ کے جناب وڈیریاں نو اپنا آئیڈیل بنائی پھرنے آ۔ نا میرے بھائی جویں دی میرے پیغمبر دی سیرت ہے ایویں دی کسے دی سیرت کوئی نہیں، جویں دا میرے پیغمبر دا کردار ہے ایویں دا کسے دا کردار کوئی نہیں۔ اللہ اللہ، حضرات محترم غور کرنا، توجہ کر دے جانا۔ اللہ اللہ، کہ سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، وہ سارے جگ نالوں آلہ ہے کردار